عاشق یہ عرضی کرے دے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ مقدس ایک بزرگ رحمت اللہ علیہ غور فرماؤ حضرت تنجی رحمت اللہ علیہ ہر رات عشاء دی نماز دے بعد اپنا کمرہ سجینن آپ کو معطر کرینن درود دی محفل پڑھنا شروع کرنین درود بھی پڑھ دین مدینے وال رخ کر دے باہر ویڑے دے وچھاتیاں پا دے دین درود پڑھ دین عرصہ درود پڑھ دے 30 سال گزر گیا کہیں جو پچھڑا کیتا سونا ویڑے دے جو چھاتی پہ دے وے کیا وجہ ہے آدھے جائے نبی دی ذات درود پڑھدا بیٹھا او محبوب دی آمد دی انتظار ایک رات نی ویڑا سجایا دو راتی نی ویڑا سجایا آگو 30 سال دا عرصہ گزر گئے زندگی دی بھی آخری رات مدینے وال رخ کر دے رو پہ جوان آدھے لجپالا اگر ایویں مر وجنا لوگ ہسے سے 30 سال کمرہ سجیدہ رہ گئے میرے مرے سے ہوئے غلام تے بغیر جلوے دے مر وجے بغیر دیدار دے مر وجے آخری رات دیدار لجپال نبی کروائے وال کیا بٹھا دے سونا بے شک میں چندری ہاں پر چندریاں نال نبھی دے لڑ لگیاں دی لال